أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق اللہ مولانا العظیم بلغنا رسولہ النبی الکریم الامین. نحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننا فی بحر ہم مورق خذ یدی سہل لنا اشکالنا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پاک رسم سمجھ کے نہیں، عبادت سمجھ کے پڑھو. صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. وعلی آلکہ وصحابکہ یا رحمۃ للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم، نور مجسم، شفیع معظم، فخر آدم و بنی آدم، ختم الرسول دانائے سبل مولا کل، تاجدار ختم نبوت، صاحب شمس الضحیٰ، امام الانبیاء، شب اسرا کے دلہا، احمد مصطفیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا انگنت نذرانہ عقیدت و محبت پیش کرن تو بعد میزبان محفل، رونق کے محفل، شمع محفل، فخر الحفاظ، خطیب اہل سنت، عالمی شہرت یافتہ نقیب جناب محترم برخوردار الحافظ القاری محمد زہیر منیر کیلانی، الحمدللہ بڑی محنت دے نال، بڑی محبت دے نال تے بڑے پیار دے نال، تواڈے تعاون دے نال
الحمدللہ دیکھ کے بڑی خوشی ہو رہی ہے۔ اللہ تعالیٰ اس لگائے ہوئے پودے نو پروان بھی چڑھائے اور ایدہ پھل سارے نصیب فرمائے، آمین ثم آمین۔ اپنی بات نو بلا تمہید شروع کرنا چاہوں گا۔ خالق کائنات نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ فرمایا انہوں نے مردہ نہ کہو جڑے اللہ دی راہ وچ قتل ہو جان، بل احیاء بلکہ وہ زندہ نے، ولیکن لا تشعرون پر تسی انہاں دی زندگی سمجھ نہیں سکتے۔ تہاڈی سوچ، تہاڈا علم، تہاڈا تفکر، تہاڈا تدبر اتھو تک نہیں پہنچدا جیڑی شان دے نال شہید زندہ ہے۔ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ دا معنی یہ ہے کہ تسی اتھے تک رسائی نہیں کر سکتے، اتھو تک کسے عالم دا علم نہیں، اتھو تک کسے مفسر دی تفسیر نہیں، اتھو تک کسے مبلغ دی تبلیغ نہیں۔ جنی کو شان و شوکت نال شہید زندہ ہے یا خدا جاندہ ہے یا مصطفیٰ جاندہ ہے۔ ساڑھے ملک وچ رواج پہ گیا ہے جیڑا مردہ نا وہ اپنی موت مرنو تیار ہی نہیں، جیڑا مر گیا وہ ہی شہید۔ پارٹیاں تے گروہ تن کے شہید بنائی ہوں گے، یہ سادہ شہید ہے جنہوں قانون پھانسی لگی، سادہ شہید ہے۔ بھئی میرے تیرے آنکھیں شہید نہیں ہوندہ، شہید ہوئے جنہوں اللہ دا قرآن شہید آنکھیں، میرے نبی دی زبان شہید۔ اس طرح شہید ہون تے پھر تے اپنی من مانی ہو گئی، مرضی ہو گئی۔ میں ایک مثال عرض کرنا، ایک فوجی پاکستان دے بارڈر تے کھڑا ہو کے کلاشن کوف لے کے قوم تے ملت دی حفاظت واسطے کھلوتا ہے، تے دوسرا ہو دے مقابلے تے ہندوستان والی سائٹ تے بارڈر ایک کیے، تنخواہ ایک کیے، دوہاں دی ڈیوٹی ایک ہی ہے، دوہاں نو جو کچھ گورنمنٹ والو ملتا ہے ایک جیسا ہے، لیکن اگر ہندوستان والا دنیا تو چلا جائے وہ جہنمی ہے، یہ پاکستان دا فوجی وطن دی خاطر چلا جائے تو جنتی ہے۔ ڈیوٹی بھی ایک جیسی، تنخواہ بھی ایک جیسی، گورنمنٹ والوں نوکری بھی ایک جیسی، پر موت وچ فرق کیوں ہے؟ اس واسطے ہندوستان والا فوجی مصطفیٰ دا غدار ہے، پاکستانی فوجی مصطفیٰ دا وفادار۔ کچھ لوگ دنیا دے اتے چل دے پھر دے بھی مردے میں، اور کچھ قبرہ میں جا کے منہ مٹی دے ڈھیر دے تھلے بھی زندہ۔ یہ فرق ہے نسبت مصطفیٰ دا، نسبت اغیار دا، جنہ لوگاں دی نسبت غیرہ نہ لے وہ ٹردے پھر دے بھی مردے نے، جنہ دی نسبت محمد ہو آل محمد نہ لے وہ قبرہ میں چوئی زندہ، جنہ دی نسبت محمد و آل محمد نہ لے وہ قبرہ میں چلی زندہ نے، اور قرآن انہاں دی زندگی دی گواہی دیندہ ہے۔ آج لوگ اپنی من مانیاں تے اپنے علم تے اپنے ریسرچ اور بہت کچھ کہن والے جیو کرسی تے اقتدار واسطے لڑ دے رہے۔ میں کیا کرسیاں تے اقتدار دیاں لڑائیاں آج کا تو ختم ہو گئی ہیں، جڑی حکومت پر سر اقتدار ہو دی ہے، اپوزیشن صرف اور صرف او دی عیب بیان کر دی ہے،
انہوں کمزور کرن دی کوشش کرتی ہے. آج بھی کرسی تے اقتدار دی جنگ ہو رہی ہے، پر میرے ویر کرسی تے اقتدار واسطے کدی کسی علی اصغر ورگے لال تے نہیں دیتے، کدی کسی کرسی واسطے علی اکبر ورگے جوان نہیں دیتے، کدی کسی کرسی واسطے عباس جیسے وفادار نہیں دیتے، کدی کسی کرسی واسطے اون و محمد جیسے شہزادے نہیں دیتے. ایک کرسی نہیں سی، ایک حکومت نہیں سی، اس واسطے صرف اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جاوے پمیں چوک حسین دیا جی، پر زندہ نانے دا اسلام رہ جائے. تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں. اور فرمایا میں جا رہا ہوں، قیامت تک لوگ گلہ کرن گے، کرسی سے اقتدار سے رولے وچ پھنسے رہن گے، اور میرے آقا نے فرمایا میں مدینہ چھوڑ کے جا رہا ہوں اس لیے کہ وفا کا نام رہ جائے، میرا کچھ رہے یا نہ رہے، خدا و رسول کا نام رہ جائے. خام خیالیاں جیو کرسی سے اقتدار واسطے لڑتے رہے. کبھی کوئی بولیا جیو دو شہزادیاں دی جنگ سی، میں کہ کنوں شہزادہ کہہ رہے ہیں؟ میرے آقا حسین دے مقابلے دے اندر انہوں شہزادہ کہہ رہے ہیں جس مسجد نبی دے اندر گھوڑے بننے نہیں، جنہیں ولد الزنا دے ولد الزنا بچے پیدا کروائے نہیں، جنہیں مسجد نبی دے اندر اذانہ بن کرائیاں نہیں، جنہیں مسجد نبی دے اندر نمازاں بن کرائیاں نہیں. میں کہ انہوں شہزادہ کہہ رہے ہیں کدے مقابلے دے اندر جنہی سواری بھی نبی ہے، جنہوں شہزادہ کہہ رہے ہیں جدے واسطے نبی سر سجدے دے اندر رکھن تے لمبا سجدہ کر دیں. آج لوگ کہندے نہیں نبی کا خیال آ جائے تو نماز ٹوٹ جاتی ہے. میں انہیں پوچھنا چاہتا ہوں جس ویلے میرے نبی بھی پشت دے حسین سوار ہویا سی، تروں تسبیحاں دے بدلے میرے نبی 72 تسبیحاں پڑھیاں سن، میرے نبی دے دل وچ کیدا خیال آیا سی؟ اینون بندی رہندے چلانا نہیں یا ادھر توجہ فرمانا. آج لوگ کہتے ہیں کہ نبی کا خیال آ جائے تو نماز ٹوٹ جاتی ہے. میں انہوں نے پوچھنا جانا وہاں جب پشتے نبی دے میرے آقا امام علی مقام سوار ہوئے نہیں تو میرے نبی دے دل دے اندر کدا خیال سی؟ ایک خیال نہیں سی کہ میری پشت پہ حسین سوار میرے نبی نماز دوبارہ پڑھی، میرے محبوب دی نماز ٹوٹ گئی ہے؟ نہیں، جن نبیاں دے سردار دی نماز حسین دے خیال نہیں ٹوٹی تے میری تیری نماز نبی دے خیال کی نہیں ٹوٹ سکتی. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ لیکن ایک بات میں یاد رکھنا، سوائے بغض اور حسد تو جڑے آلے نبی کرنے والے نے اور کوئی کردار ادا نہیں کر سکتے. لیکن حسینیوں تو انہوں مبارک ہو دے، میرے نبی دا فرمان ہے جڑا دنیا چ رہ کے جنرل پیار کر دے قیامت والے دن او دے نال ہوئے گا. جے تیرا پیار یزید نہ لے تینوں یزید مبارک ہوئے، میرا پیار حسین نالے میں نے حسین مبارک. اور سب کچھ ساری خبریں میرے نبی نہیں حضور دی بارگاہ جنت جبریل امین آئے مٹی دی شیشی لے کے عرض کی تھی آقا مٹی رکھ لو، فرمایا کا دے واسطے. عرض کی تھی سونے جس دن تو اڈا نواسا شہید ہوئے گا مٹی خون میں تبدیل ہو جائے.
حضور نے وہ مٹی والی شیشی حضرت ام سلمہ نے دیتی، فرمایا ام سلمہ تسی سنبھال کے رکھو، کسی اور ہر میں پاک نو نہیں دیتی۔ کس واسطے؟ میرے نبی جان دے سن 61 ہجری دے اندر جب میرا نواسا کربلا وچ شہید ہوئے گا، میریاں بیویاں وچوں ام سلمہ زندہ ہوئے گی۔ نبی جان دے سن کہ میریاں بیویاں وچوں سویلے کون زندہ ہوئے گی؟ ام سلمہ۔ فرمایا ام سلمہ سنبھال کے رکھ، اور ایک خبر دیتی جناب امام الانبیاء نے، ایک خبر جناب مولا مشکل کشا علی المرتضی، کون علی نے؟ فاتح خیبر علی نے، اور فاتح خیبر علی نے بدر منیر علی ہے، صحابہ دا مشیر علی ہے، نبی دا پیر علی ہے، سنیاں دا پیر علی۔ جناب مولا مشکل کشا نہر فرات دے کنارے دے نہیں، اصحاب علی بھی نال نال نہیں، جناب مولا مشکل کشا نے آواز دیتی، یا ابا عبداللہ، اے حسین، اے عبداللہ دے باپ، ذرا میرے قریب آنا۔ حسین قریب آئے نے، عرض کی تھی ابا حضور حکم ہوئے، فرمایا میرا پترہ ذرا اس کنارے نو پہچان۔ کیڑا کنارہ سی؟ فرات دا۔ فرمایا اس کنارے نو پہچان۔ عرض کی تھی ابا حضور کنارے نو پہچان رہا ہوں، ایک کنارہ فرات دا کنارہ ہے۔ فرمایا میرا پترہ اے او کنارہ ہے جتھے میری اولاد واسطے پانی دی بوند بھی نہیں ہوئے گی، نہران چل دیاں رہن گیاں پر یزیدیاں دا پہرہ ہوئے گا۔ میرا پترہ اے تیری مقتل گائے، اے تیری شہادت گائے، ذرا اس مٹی نو پہچان لے۔ میرے حسین اے نہیں کیا ابا حضور دعا کرو میں دے تو بچ جاواں، بلکہ عرض کی دی ابا حضور دعا کر دے وہ اس ویلے اللہ میں صبر عطا ہو۔ نہیں آکھیا کہ اے وقت نہ آوے، بلکہ عرض کی تھی ابا حضور تسی دعا کرو، کیونکہ ان اللہ مع الصابرین۔ پھر میں کہ کنو شہزادہ کہہ رہے ہیں میرے حسین دے مقابلے دے اندر جدی امی فاطمہ زہرا ہے، ذرا اچھا کہہ دے نا، میں شہادت وال جا رہا ہوں، ذرا اچھا کہہ دو سبحان اللہ۔ جدی امی فاطمہ زہرا ہے، جدا بابا مرتضی ہے، جدا نانا مصطفیٰ جی عظمت صحابہ، میں کہ کدو میں صحابہ دا منکرہ، میں اتنا کہنا ہوں او کہن والوں میں نوکر صحابہ دا، کدی ویکے صحابہ کی دے نوکر نہیں۔ سمجھ آ رہی کہ نہیں آ؟ اس سے واسطے اسی کہنے ہیں اس بات تے کبھی کمپرومائز نہیں ہو سکتا، اور اسی کسے دے کے اس بات تے بدلے جھک نہیں سکتے، اسی تے ڈنکے دی چوٹ تے کمانگے لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی منہ دے اندر زبان ہے، اللہ نے بولن دی بھی طاقت دیتی ہے، ضرور میرے نبی دیا اللہ ذکر کر، او خوش نصیب زبان ہے جنہیں تو مولا حسین دا ذکر ہو جائے، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، کیسا بھی دور آ جائے، کیسے لوگ آ جائیں، کیسا وقت آ جائے، پر عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا۔ میرے نبی دے نواسے کس واسطے گئے نہیں، ایک ہو شرط سینہ نیدہ دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے،
لٹی جاوے میں چوک حسین دیا جی پر زندہ نانے دا اسلام رہ جائے مدینہ تو مکہ مکہ تو کربلا دو محرم نو خیمے نصب ہو گئے میرے آقا حسین پہنچے نے پوچھے اکیڑی جگہ ہے اگو جواب آیا ہے دا نام مقام نینوائے فرمایا مٹی کڈی سنگی اور اس جگہ دی مٹی ملائی پوچھا کہ مٹی ایک جیسی ہے لیکن نام وہ نہیں اسے دسن والے نوجوان نے نیا نام دسیا سی بزرگ آئے نے پوچھا بابا اس جگہ دا نام کیے کہنے لگا پردیسی اس جگہ نو کربلا کیا جائے فرمایا ڈیرے لالو حسین دی آخری آرام گاوے جس میرے دو محرم نو خیمے لگ گئے نہیں خیمے نصب ہو گئے نہیں اور ادھر کی ہویا مذاکرات شروع ہو گئے نہیں آواز آ رہی ہے حسین بیعت کر لو ورنہ بچے یتیم کر دیتے جائیں گے بیویاں بیوہ کر دیتیاں جائیں گیاں تباہی مسلط کر دیتی جائے گی فرمایا بیویاں بیوہ کرا لانگا بچے یتیم کرا دے مانگا پر نانے دا دین یتیم نہیں ہون دے آواز آئیے حسین ڈر جاؤ تخت و تاج میرے کولے ظلم تے جبر میرے کولے فرمایا ظلم تے جبر تیرے کولے امی زہرہ دا صبر میرے کولے پھر آواز آئی حسین ڈر جاؤ تخت تے تاج میرے کولے فرمایا یا عارضی تاج تیرے کولے جنتی جوانہ دی سرداری میرے کولے پھر کہنے لگا حسین ڈر جاؤ اس واسطے کہ تیر تے تلوار میرے کولے فرمایا تیر تے تلوار تیرے کولے نانے دی دستار میرے کولے کوئی کمپرومائز نہیں ہوئے گا سات محرم دا دن آیا ہوئے پانی تے پہرے لگ گئے نہیں اس ویلے پانی تے پہرے لگ گئے نہیں 8 محرم نو پانی باندھ ہے نامی تے 10ویں دی درمیانی رات آئی ہے میرے آقا ہر خیمے دے اندر جا گئے بسی نصیحتاں فرما رہے ہیں جدو 10ویں کا سورج خونی طلوع ہویا ہے فرمایا ٹالی اکبر عرض کی تھی ابو جی حکم ہوئے فرمایا جاؤ ذرا میدان کربلا دا نقشہ سے دیکھے آؤ علی اکبر کربلا وچائے نہیں آقا نقشہ دیکھے آوے پردہ پوش کا تو نہیں جنہی میدان نو صاف کر رہی ہے نالے زارو قطار ہو رہی ہے آواز دیتی بی بی کون جواب نہیں آیا پھر آواز دیتی بی بی کون جواب نہیں آیا میرے امام دا پتر پشائیں آ گیا ہوئے فرمایا بیٹا نقشہ دیکھ آئے ہو عرض کی تھی ابو جی نقشہ دیکھے آئے پر ایک عجیب منظر نظر آیا ہوئے فرمایا بیٹا کی گالے عرض کی تھی ابو جی پردہ پوش کا تو نہیں جڑی میدان نو صاف کر رہی ہے کینکریاں مکھریاں کر رہی ہے میں آواز دیتی جواب نہیں آیا امام برحق مسلح امامت سے رو رہے نہیں عرض کی تھی ابو جی روئے کیوں ہوں فرمایا پترا میری امی فاطمہ تو زہرہ سہی کیونکہ دادیاں نو پوترے تے نانیاں نو دھوتے بڑے پیارے ہوتے نہیں میری امی جان دی سی آگے تے میرا خاندان لٹنا میں کسے دے زخم میں کینکر نہ لگ جاوے پھر میرے امام نے جا کے طویل خطبہ کوفیاں دے سامنے ارشاد فرمایا فرمایا کوفیوں میں نو پہچانو میں کونا میں ہوں کہ جنہوں تساں خط ہلکے بلایا میں ہوں جڑا توڑا بلایا ہویا مہمانا میں ہوں جڑا نبی دا نواساوا میں ہوں جڑا نام جڑے نامی دا نام ازان وچ نہ لو تے ازان مکمل نہیں ہوندی میں ہوں جڑے اتے درود نماز وچ نہ پڑھو تے تیری نماز مکمل نہیں ہوئے گی دیکھو کتنا ظلم و ستم کرن لگے ہو لیکن ہر پاسے سناٹا چھا گیا ہوئے ایک جوان نکلیا اور آکے قدمہ دے سر رکھے آوے عرض کی تھی آقا کریم خاندان دے چشم و چراغ ہو پچھلی دی معافی دے دے ہو فرمایا یا آج بھی
بھی ساڑھے سینے لگ جا تیرے پچھلے گناہ اللہ معاف کر. پھر کی ہویا کدی ہور قربان ہو رہے نہیں, کدی وہب بن قلبی قربان ہو رہے نہیں, کدی حبیب ابن مظاہر قربان ہو رہے نہیں. پر تین دن دے ترے آئے سید لوگوں, تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ. پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا. علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. بس پھر کی ہویا وے کدی اون محمد قربان ہو رہے ہیں, کدی عباس دے بازو قلم ہو رہے ہیں, کدی قاسم دی لاش گر رہی ہے, کدی وہب بن قلبی قربان ہو رہے ہیں, کدی حبیب ابن مظاہر قربان ہو رہے ہیں. آخر جوان علی اکبر دی باری آ گئی, اپنے ابو دی بارگاہ حاضر ہوئے ہیں. عرض کی تھی ابو جی اجازت دے دے, وہ فرمایا بیٹا تینوں اجازت نہیں دے مانگا. ابو جی کیوں؟ فرمایا میرا پترا تو میرے نانا دا ہم شکل ہے, ہم شبیہ رسول خدا میں, تو کیوں تے نانے دی تصویر تو جائے گی. میرا پترا جدو میرا نانا جان تو دل اداس ہوندا سی, میں تینوں سامنے کھلا کے ویکھ لیتا سا, میرے دل نو تسلی ہو جاندی سی. میرا پترا تینوں اجازت نہیں دینی. عرض کی ابو جی ایک پاسے نانے دا دین ہے, ایک پاسے پتر علی اکبر جے مرضی کر لو. فرمایا پترا ہے تے تمہیں پیارا ہوئے, پر تیرے نال ود مینوں نانے دا دین پیارا ہوئے. ہے تے تمہیں پیارا نہیں, پر تیرے نال ود نانے دا دین پیارا ہوئے. پترا تینوں اجازت پہ دینا وہاں, پر اپنی پھپھو زینب نو ضرور مل لوے آجے. اپنی پھپھو نو سلام کیتا ہوئے. عرض کیتی پھپھو جی اجازت دے دے, وہ فرمایا بیٹا تینوں اجازت نہیں دے مانگی. عرض کیتی پھپھو بھی کیوں؟ فرمایا پترا تو نانا جانتا ہم شکل ہے, ہم شبیہ رسول خدا میں, تو کیوں تے نانا دی تصویر تو جائے گی. میرا پترا تیرا نقشہ میرے دل و دماغ کے جمعہ رہے گا. میرا پترا میں تینوں اتنا ضرور کما گی, تینوں اپنے پتر نہیں یاد رہنے. میرا بچہ مینوں اپنے پتر نہیں یاد رہنے, بے اکبر بھلنی نہیں تصویر تیری. میرا پترا پھر میں اکبر کہہ کے کنوں آواز دے مانگی. عرض کی تھی پھپھو جی ایک پاسے نانے دا دین گئے, ایک پاسے پتیجا علی اکبر جے, مرضی کر لو. فرمایا بیٹا اس دل تے نہیں ہاں, علی دی بیٹیاں تینوں اجازت دے رہی ہاں, اپنی اپنی شہر بانوں نو مل لو. سیدہ شہر بانوں دی خدمت وچ حاضر ہوئے نہیں. عرض کرتے ہیں امی جی اجازت دے دے. وہ فرمایا بیٹا اے ہے تے ام لیلا دا بیٹا میں, پر مینوں اپنے نالوں پیارا میں, تو کیوں؟ میرا پترا میں اکبر کہہ کے کنوں آواز دے مانگی. میرا بچہ عثمان دی کی زندگی جدا 18 سال دا جوان چلا جاوے. عرض کی امی جی ایک پاسے پتر جے, ایک پاسے نانے دا دین جے, مرضی کر لو. فرمایا بیٹا اس دل تے نہیں ہاں, علی دینوں میرا پترا تینوں اجازت دینی آ بھئی. سید علی اکبر خیمے چو باہر آئے نہیں, پھر اپنے ویر زین العابدین دے خیمے چ داخل ہوئے نہیں. دیکھیا تے ویر تے بتے بخار دی وجہ دینا غشی تے عالم تاری ہے, بخار دے دورے آ رہے نہیں. پھر کلاوہ ڈال گئے, آخری الوداع سلام عرض کیتا ہے, پچھے ہٹے نہیں, اجازت لے کے خیمے چو باہر آئے نہیں. سواری تے سوار ہوندا ارادہ پہ کر دے نہیں. ایک ننی بٹیا خیمے چو باہر آئی ہے, آگے علی اکبر دی کمیز دا پلو پکڑے آئے, تے زارو کتار رو کے کہندی ہے وے میرا تسی تے جا رہے ہو جڑا میری باجی سبرا نال وعدہ کر کے آئے سو.
میرا ویر ہوتے اڈیک دی ہوئے گی انتظار کر دی ہوئے گی میرا ویر مینوں لین آوے گا تے ہوتے تیرا راہ دی ہوئے گی تینوں کی پتا ویرا پہنا دے دل کنے کو نرم ہوندے نے میرا ویرا ہوتے آندی ہوئے گی بے سب پردیسی وطنی آئے وے تمہیں اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا وے تم میریاں لین نیا آئیوں سارا وے ویدہ تیرا راہ دیں دی ہوئے گی اڈیک دی ہوئے گی انتظار کر دی ہوئے گی میرا ویر میرے لین آوے گا سید علی اکبر مدینے والموں کر کے رون پہنے میرے امام تشریف لے آئے فرمایا بیٹا کی گال ہے ہون کیوں رو رہے ہو عرض کی تھی ابو جی عرض کرنی ہے فرمایا بیٹا کی گال ہے عرض کی تھی ابو جی کون ہوئے جڑا میری باجی سگرہ نو کہہ دے وے میں نو معاف کر دیں میرے کل وعدہ پورا نہیں ہو سکیا میرے امام نے پتر نو دلاسہ دیتا ہے دلاسہ دے کے سواری تے سوار کیتا میرے امام دا جوان بیٹا جس ویلے سواری تے سوار ہویا وے بس پھر کی ہویا وے منزل دور تے اوکھے پینڈے لوگوں منزل دور منی کیا دے رہن والے ہو منزل دور تے اوکھے پینڈے تے چکیاں سید مہاراں وچ دروازے بی بی سغرا کر دی رہی پکاراں انتظار کر دیئے بھئی اے درویر کربلا نو جا رہے آوے اے درویر دی تیاری شہادت دی ہو چکی ہے پر کی ہویا وے او منزل دور تے اوکھے پینڈے منزل دور آبی صاحب منزل دور تے اوکھے پینڈے چکیاں سید مہارا بچ دروازے بی بی سغرا کر دی رہی پکارا سید علی اکبر سواری تے سوار ہو گئے نہیں سواری دا رخ کربلا وال کیتا وے میرے امام نے پتر نو دلاسہ دے گئے کربلا وال توڑے آوے فرمایا توڑ میرا پترا میں تیرے واسطے میں آپ آیا وہاں مسلمان بھائیو ذرا غور کرنا سید جس ویلے مہارا پکڑیاں نے ننی سکینہ دوڑ کے اگے آ گئیاں نے سواری دیاں مہارا پھٹ کے عرض کی تیوے کربلا دیا لاڑیا بے جدوں ویر لاڑے بندے نے پہنا باغ پھڑائی لئی دیا نے بے دے جا منو باغ پھڑائی وے کربلا دے لاڑیا وے کربلا وال جڑا گیا وے نشان واپس نہیں آیا میرا ویرا تو جاویں گا تے میں اکبر کہہ کے کنوں پکاراں گی کی دی گود وچ لوریاں لواں گی میں اپنی باجی سغرا نو کی جواب دیواں گی میرے ویر مینوں بھی کچھ دس جاؤ علی اکبر پھر سواری تو نیچے آ گئے نے اپنی منی ہمشیر نو اٹھایا وے میں توجہ دلانی چاہنا ہوں میریاں بیٹیاں بھی بیٹھیاں ہویاں نہیں جنہ پہنا دے ویر بیرون ملک جاندے نے انہاں پہنا نو پتا ہوندہ ہے ساڑے اوکھے سوکھے ویلے ویر میں پیشائیں آ جانا ہے پر حسین دی تینوں پتا ہے میرے ویر نے پیشا نہیں آنا میرے حسین دی تینوں پتہ ہے میرے ویر میں پیشا واپس نہیں آنا شاءاللہ بچھڑنا ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں پہنا
لوگوں شالا بچڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میں مختصر کرنا اور مختصر کر جانا طوالت بھی جا نہیں سکتا اینا حوصلہ نہیں رکھدا سید علی اکبر ہاتھ ہلا کے فرمایا لو خیمہ والو خدا حافظ علی اکبر جا رہا جائے خدا حافظ کہہ گئے سواری دیاں مہارا پکڑ لیاں نے اور کربلا وال رخ کر لیا ہوئے جس ویلے کربلا دے میدان دے اندر علی اکبر دی سواری آئی ہے اور کی ہویا ہوئے ہر پاسے کوفیاں ملون دیاں لاشاں دے ڈھیر نظر آ رہے ہیں ہر پاسے کوفیاں دیاں لاشاں گر رہیاں نے جڑا سامنے آ جاندہ ہوئے گاجر مولی دی طرح کٹیا جا رہا ہوئے بہت سارے کوفیاں نواس میں جہنم کیتا ہوئے آخر میرے امام دے پتر دی ایک مرتبہ واپسی ہوئی ہے اپنے ابو حسین ہوا کے عرض کیتا ہوئے ابو جی اگر ایک بوند پانی دی ہوئے کہ میں کوفیاں دیا نسلان ختم کر دے وہاں میرے امام نے فرمایا بیٹا جے پانی ہوئے میں علی اصغر دے حلق کیوں نہ تار کر لواں اگر پانی ہوئے میں سکینہ دے حلق کیوں نہ تار کر لواں بیٹا صبر کرنا ہوئے گا رب دے رسول دی اپنی نانے دی رضا نہ مننا ہوئے گا اور پھر علی اکبر واپس گئے نے پھر بپرے ہوئے شیر دی طرح سید حملہ عمر ہو رہا ہوئے بس میدان دے اندر ایک شور بپا ہو گیا ہوئے اس شور کی جاوے لہین عمر بن سادہ شور ہے آواز دے اندر اوے کربلا وچ لڑن والے ہو یزیدی فوجی ہو بس حسین کا پتر جانا نہ پائے یک بار کی نل حملہ کر دے وہ جس میں یک بار کی دی آواز آئیے ہر پاسوں تیزان دے میلے پہنے نیزیاں دیاں نیاں سدیاں ہو گئیاں نہیں ایک علی دا لال وچ کھلوتا ہے تے دشمن سجے کھبے آخر کی ہویا وے ایک ملعون نے تیر ماریا جڑا علی اکبر دی چھاتی تو پار ہو گیا وے جس ویلے چھاتی تو پار ہویا وے میرے امام دا پتر شہزادہ سید علی اکبر چکرا کے زمین تے آ گئے نے عرض کی تھی ابو جی دی آوازیں بلند ہو رہے نے میرے امام دوڑے نے ویکھیا کہ پتر زمین تے گریا پہ آوے جوان بیٹا رشید عالم تاری ہے آکے پتر اٹھایا وے اٹھا کے گود وچ لٹا گئے اپنیاں ہتھاں دے انگلاں دے نال اپنے پتر دے چہرے تو گرد و غبار نو صاف کیتا وے اور ویکھیا تے پتر دے سینے تے ہاتھ لایا وے نیزہ پٹیا وے خون دا فوارہ بار آیا وے فرمایا میرے پتر دی چھاتی وچ نیزہ ماریا جے بڈے باپ دی کمر ٹیڑی کر چھڑی جے میرے امام دے پتر دے گشیدہ عالم تاری ہے دیر تو بعد ہوش آیا وے فرمایا میرا پتر علی اکبر ذرا اکھاں تے کھول پہچان تو کدی گود وچے دیر تو بعد اکھاں کھلیاں نے جس ویلے اکھاں کھلیاں نے فرمایا بیٹا پہچان نہ میں عرض کی تھی ابو جی پہچان نہ وہاں فرمایا پترہ ذرا زبانوں بول کے دس میں کون عرض کی تھی ابو جی تسی میرے ابو جانو حضرت فاطمہ دے لخت جگرو حضرت علی المرتضیٰ دے نور نظرو تسی میرے والد محترم ہو فرمایا پترہ دے پہچانے اپنے باپ نال کوئی آخری گل کرنی ہوئے عرض کی تھی ابو جی میں کیڑی گل کرنی ہے بس ایک دو گل میرے دل نو کھان دی ہے فرمایا پترہ کی عرض کی تھی ابو جی منو باجی سغرہ دی یاد کھانی ہے
کون ہوئے ابو جی جڑا میری باجی سگرا نو میرا آخری سلام کہہ دے وے؟ فرمایا بیٹا تیری باجی نل تیری ملاقات کرا دینا وہاں۔ عرض کی تھی ابو جی کمیں ہوئے گی؟ فرمایا پترا کیڑا کام نہیں ہو سکتا، مشکل کشادہ پترا ہے تے رضا من کے بیٹھا وہاں، پترا ہے تے رضا من کے بیٹھا وہاں، مشکل کشادہ پترا کیڑا کام نہیں ہو سکتا۔ فرمایا ابو جی کمیں ہوئے گی؟ میرے امام نے انج کر کے 4 انگلاں اٹھائیاں نہیں۔ فرمایا پترا ذرا انہاں انگلاں وچوں نظر مار۔ جدوں نظر ماری تے حجاب اٹھ گئے۔ سید علی اکبر نے ویکھیا کہ مدینہ پاک دے اندر سیدہ زینب حضرت سیدہ سغرا اپنے گھر دی دہلیز وچ کہندیاں نے میں کسے آن جان والے نو آکھو میرا ویراں دا پتہ کوئی نہیں دیندا۔ کولو ایک ڈاچی سوار اپنی ڈاچی نو دڑا کے لنگ دے بیا، بی بی دا آواز سن کے ڈاچی روکی ہے، آکے کولا کے کہندہ بی بی تو ہے کون ہے؟ کدے وال سنیا کلائی؟ فرمایا میں حسین دی وچھڑی ہوئی تنیاں، میں علی اکبر دی پہنا، میں کون ہوئے؟ کوئی میرا ویران دا پتہ نہیں دیندہ۔ کہندہ بی بی تیرے ویر کتے میں؟ فرمایا کوفے گئے ہوئے نہیں۔ کہندہ میں نو خط لکھ دے دے وہ میں خط لے جانا وہاں، تیرے باپ نو خط دے وانگا۔ سید زادی خط لکھ دیئے بھئی، خط بسم اللہ الرحمن الرحیم لکھ کے اپنی ابو نو تے امی نو تے ویرانو سلام لکھیا سو۔ لکھن تو بعد کہن دیئے ابو جی 1 مہینے دا وعدہ کر کے میرا ویر گیا وے، ابو جی میرا ویر پیشا نہیں آیا، میں اڑی کنیاں بئی ان کے ہوا بھی دروازہ ہلون دیئے، میں دوڑ کے آ جانیاں پتہ نہیں میرا ویر آیا ہوئے گا۔ ابو جی میں علی اصغر دے کھلاونے لے کے رکھے نے، میں اونو محمد دے کپڑے سی کے رکھے نے، جلدی میرے ویر نو کلو۔ ادھر خاصت پہ آوے ہوتے امام دے پتر در روح پرواز کر گیا وے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ میرے امام نے اپنے جوان بیٹے دا لاشا اٹھایا وے، ابن اسحاق دی ایک روایت عرض کرنا، ابن اسحاق نے لکھیا وے جدوں سید علی اکبر دا لاشا اٹھائے تے میرے امام خیمے دا راہ بھول گئے۔ میرے امام خیمے دا راہ بھول گئے نہیں، کیونکہ پتر دی لاش دے ٹکڑے اٹھائے ہوئے نہیں، اور جدوں لاش لے کے اپنے بیٹے دی خیمے دے دروازے دے اندر سارا کربلا دا میدان گھوم کے پھر کربلا دے میدان دے اندر خیمے دے اندر آئے نہیں، اور کی دیکھ رہے نہیں کہ خیمے والیاں بیبیاں پاک دامنا پردہ پیاں کر دیاں نہیں۔ میرے حسین فرمایا پردہ کجے تو کر رہیاں ہو؟ عرض کی ٹی وی آن والا تو کون ہے؟ فرمایا میں پہچانے دیجئے آنا حسین، میں حسین۔ انہاں کیا ساتے حسین دی داڑھی تے وال کالے سن، تیری داڑھی چٹی ہو گئی ہے، تیرے وال چٹے نے۔ فرمایا وال کالے سن پر پتر دی شہادت دا صدمہ برداشت نہیں کر سکیا۔ آسمان والوں اٹھا کے رض کی دی احکم الحاکمین لے امانت سنے ربا تے گلیار دی گلوں نہیں لائی دیئے، سونے دائم سونے نام محمد تو سونی چیز دی وارنی چاہی دیئے۔ سیدہ زینب نے اپنے جوان بھتیجے دا سر انور اپنی گود وچ رکھے آوے اور ہونٹاں تو ہلا گئے، تھوڑی تو پکڑ گئے، جویں پھپھیاں بھتیجیاں نال پیار کر دیا نہیں، تھوڑی تو پکڑ کے فرمایا بے وفادار بھتیجے آوے بول۔
ویگے ایک واریاں دی سا علی اکبر پترا ویگے 100 واریاں دا سا پپو جی حکم ہوئے وے علی اکبر ہن بول دا کیوں نہیں وے بول وے علی اکبر وے وفادار بھتیجے بول وے چملواں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نے یاد رہنے وے اکبر بلمی نہیں تصویر تیری ایک خیمے دے اندروں آواز آئی آقا حسین تشریف لیاؤ کدہ خیمے ثانی زہرہ حضرت سیدہ زینب دی بھابی دا خیمہ سیدہ شہربانوں دا خیمہ اپنے سرتاج مواد دی آقا ذرا تشریف لے آئیو میرے آقا خیمے دے اندر گئے نہیں فرمایا شہربانوں کی گالے عرض کی دی آقا میاں تے بیوی دی زندگی بے تکلفانہ ہوندی ہے بڑے بڑے مطالبے بیویاں کر جاندیاں نہیں آقا مطالبات نہیں ناجت کیتا فرمایا شہربانوں کوئی مطالبہ نہیں کیتا اج کی کہنا چاہنی ہے عرض کی دیا کہ میں کولوں اپنے ننے پتر کی پیاس نہیں کھی جاندی میرے کولوں اپنے ننے علی اصغر دا حال نہیں میں کیا جاندہ ہن تے رو رو کے حلق بھی خشک ہو گیا وے رو رو کے اکھاں دا پانی ختم ہو گیا وے میرے پتر نو بے ہوشی دے دورے آ رہے نہیں اگر نہیں لئی عمر بن سعد پانی نہیں دیندہ تے نہ دے وے خولی پانی نہیں دیندے تے نہ دے وے شمر پانی نہیں دیندے تے نہ دے وے ہو سکتا ہے کسے اولاد والے ترس آ جاوے اور کوئی اولاد والا میرے پتر تے ترس کرے آقا ذرا میرے پتر نو لے جاؤ کوفیاں دے سامنے لے جاؤ ہو سکتا ہے کسے نو ترس آ جائے میرے امام نے فرمایا شہربانوں اگر ترس ہونا ہوندہ کسے دیگر شہداء تے آ جاندہ عرض کی تھی آقا کوئی گل نہیں تسی تے جاؤ نا ہو سکتا ہے کہ اولاد والا من جاوے میرے امام نے فرمایا ترس سے نہیں آوے گا پر اتمام حجت کا رونا وہاں علی اصغر نو اٹھا لے آوے خیمے تو باہر نکلے نہیں شہربانوں پیچھے دوڑیاں نہیں عرض کر دیا نے آقا ذرا ایک منٹ رک جاؤ ایک کمبل لے لو فرمایا کمبل کا دے واسطے وے عرض کی دیا آقا گرم لو دے تھپیڑے آ رہے نہیں کدرے میرے پتر نو تنگ نہ کرن کربلا دی تپ دی سرزمین میرے پتر نو تنتی ہوا نہ لگے میرے امام فرمایا لیا شہربانوں لپیٹ لینا ادھر کمبل لپیٹ رہنے ادھر تقدیر کہہ رہی ہے کنو بچا رہے ہو گرم لو تو جدہ لاشا کربلا دی تپ دی ریت تے رولے گا کنو بچا رہے ہو جدہ لاشا کربلا دی تپ دی ریت پہ رل جائے گا پر میرے ویرو تقدیر کے تدبیر نہیں چل دی میرے امام نے اپنے پتر نو لپیٹ آوے لپیٹ کے میدان کربلا دیوال میرے آقا جا رہے نہیں کوفی دیکھ رہے نہیں ایک آوازہ بلند ہویا آوے انج لگ رہا ہے جمیں حسین قرآن لے کے آگے آوے اگر قرآن ہوئے تے قرآن تے فیصلہ ہو جاوے حسین بیعت منظور کر لے تے سانو قرآن منظور ہے اگر حسین نہ مننے تے معاذ اللہ اسی اڑا دیاں گے ہر چیز کسے نو معافی نہیں دے مانگے میں کہنا علی اصغر تیری تصویر کیسی ہوئے گی جڑی قرآن نظر آ رہی ہے علی اصغر تیری تصویر کیسی ہوئے گی جڑی کوفیانوں قرآن دی تصویر نظر آ رہی ہے میرے امام نے جس ویلے پتر نو لے کے کوفیاں دے سامنے کھڑے ہوئے نہیں فرمایا گل سنو کوفیو اس میرے پتر دے نال کسے دا لڑائی جھگڑا نہیں کسے دی مخالفت مطابقت نہیں میرا پتر معصوم ہے 6 مہینہ دی عمر شریف ہے جب میں نے پتا ہوں جو تسی کرن والے ہو میں اپنے پتر نو کدی کربلا دی تپ دی ریت تے لے کے نہ آوندا اگر میرے پتر نو پانی دا ایک بوند مل جاوے تے میں قیامت والے دن ان حوض کوثر تو جام پلاواں گا پر ہر پاسے سناٹے چھا گئے نہیں بس ایک آوازہ بلند ہویا ہے حسین دا پتر جانا نہ پائے وہ حسین دا پتر جانا نہ پائے حرمل بیمان نے تیر ماریا وے نشانہ خطا ہو گیا وے پھر دوسرا
دوسرا لایا وے پھر خطا ہو گیا وے پھر تیسرا لایا وے پھر خطا ہو گیا وے آواز دیتی عمر بن سعد کہندا وے تیرے نشانے انو کی ہویا وے تو تے بڑا نشانے باز ہے کہندا کی دساں جدوں نشانہ لان لگنا وان اس خیمے دی اوٹ وچوں دو نکے نکے ہاتھ اینج جڑے ہوئے پار ہوندے نے تے آواز ہوندی ہے میرا ننا جاویر بے قصوری میرا ننا جاویر بے قصوری میرے ویر حرملا کچھ نہ آکھی ہن ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سنی میرے امام دے پتر نو ایسا کر کے سینے نال لایا ہویا وے حرمل بے ایمان نے نشانہ ماریا وے نشانہ ماریا صرف کے حلق تو پار ہو گیا وے جس ویلے حلق تو پار ہویا وے باپ دی گود وچ پتر تڑپیا وے نہ صرف پتر نہیں تڑپیا باپ دا دل لرز گیا وے زمین تے زلزلہ آ گیا وے آسمان سے حرکت آ گئی ہے لوگوں پھٹ گئے جگر پہاڑ دے لوگوں پھٹ گئے جگر پہاڑاں دے لوگوں پھٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گیا جگ سارا اصغر دے نازک حلقوں جد چھٹیا خون فوارا میرے امام نے دیکھا تیر کاری لگ گیا وے میرے امام واپس مڑے نے اور نالے تیر کھچ دے نے نالے فرمو دے نے میں جا حرملا بیمانا کیا مارے تیر سگیر تائیں روندے حسین خیمے وال مڑ پہ نالے کھچ دے حلق تو تیر تائیں اور میرے امام دا شہزادہ واصل جنت ہو گیا وے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میرے امام اپنے پتر دا معصوم لاشا لے کے آ رہے ہیں سیدہ سکینہ نے دیکھے آوے خیال آیا ہی لگ دائے جی میں میرے ویر نو پانی مل گیا وے کیونکہ میرا ویر جدو گیا سی رو رہا سی ہن میرا ویر خاموش انج لگ رہا جی میں پانی مل گیا سو میرے امام دی خدمت بھی چرچ کی تھی ابو جی میرے ویر نو پانی مل گیا ہے فرمایا میری بیٹی تیرا ویر حوض کوثر تو پانی پین چلا گیا وے بس ننی جی قبر کھود کے ایک کوئی قبر ہے جڑی مولا حسین اپنے ہاتھ نال ننی جی قبر کھود کے آپ حضرت دفنا دیتا لمال کا کچھ نہیں رکھیا کول دامن چار حسین وکھا دیتا میرے امام نے خود تیاری فرمائی ہے ہر خیمے دے اندر جا کے وسیعتاں تے نصیحتاں فرما رہے ہیں خیمے والو حسین نو رج کے ویکھ لو پھر تانوں حسین نظر نہیں آوے گا میرے امام ہر خیمے دے اندر گئے نے سیدہ زینب دے خیمے دے اندر گئے نے فرمایا زینب تیرا ویر حسین جدا ہو رہا وے عرض کیتی ویرا مینوں ایک گل تے دسو جدوں مدینے تو ٹرے سا ویراں دا ساتھ سی جدوں کے آئی سا ویران دا ساتھ سی کربلا دے اندر ہن تک ویران دا ساتھ رہا وے پر ہن مینوں دسو ویر تسی بھی جا رہے ہو مینوں کدے سہارے چھوڑ کے جا رہے ہو فرمایا زینب تینوں اللہ دے رسول دے سہارے تے چھوڑ کے جا رہے ہاں فرمایا ایک پاسے نانے دا دین ایک پاسے ویری مرضی کر لے سیدہ زینب عرض کر دیا نہیں بھائی جان روک دیتے نہیں علی دی
بیٹیاں بزدل تے نہیں ہاں بھائی جان چلے جاؤ ہے تے تسی بھی پیارے ہو پر تہاڈے نال ود نانے دا دین پیارا وے پر ایک نہ مینوں دس دے وہ ذرا میرے واسطے دعا کرو ویلی دیا لال وے ہن تک پراواں دا ساتھ سی ہونے تھوڑی دیر تو بعد میرا ویر کوئی نہیں ہوئے گا میں کوفے دے بازار ہون گے میں دمشق دیاں گلیاں ہون گیاں یزید دا دربار ہوئے گا تیری پین وچ کھلوتی ہوئے گی ویلی دیا لال وے دعا کر جا میرے پائے سبات نو لگزش نایا وے میرے پائے سبات نو لگزش نہ آوے میرے امام اپنی ہمشیر واسطے دعا پہ کر دینے علی دیتی ہی آمین کہن دیئے بھئی مختصر کرنا وہاں جس ویلے علی دیتی ہی آمین کہہ رہی ہے سیدہ زینب آمین کہہ رہی آنے اور ہر خیمے دے اندر جاگے پھر شہربانوں دے خیمے دے اندر گئے نے شہربانوں ادب نل کھڑیاں ہو گئی آنے عرض کی تھی آقا کمیں آئے ہو فرمائے شہربانوں بیخ لو رج کے حسین پھر تو انہوں حسین نظر نہیں آوے گا عرض کی تھی آقا تسی کیوں جا رہے ہو فرمایا نانے دے دین دی خاطر جا رہے وہاں عرض کی تھی آقا میں قرض کرنی ہے فرمایا شہربانوں گفتگو دا ٹائم نہیں جلدی بولو کی کہنا چاہنیا وہ بی بی شہربانوں عرض کر دیا نہیں آقا میاں تبیوی دی زندگی بے تکلفانہ ہوندی ہے کدرے وقت نہ پانی پیش نہ کر سکتی ہو کدرے کھانے دے اندر کمی رہ گئی ہوئے آقا منو بولے آ چلے آ معاف کریو آقا منو بولے چلے معاف کریو آخر کبیبیاں انسان غلطیاں ہو جاندیاں نہیں میرے آقا نے فرمایا شہربانوں تینو ایک بار معافی نہیں تینو بار بار معافی ہے تینو لکھ بار معافی ہے تو ہے ایک قابل معافی ہے اس دلہن دی کی زندگی جدہ سہاگ لٹیا جاوے عرض کی دی آقا پھر سہاگ بھی تیرے جیسا ہوئے جدی امی فاطمہ تو زہرہ ہوئے جدہ بابا مرتضی ہوئے جدہ نانا مصطفیٰ ہوئے آقا جدیاں رگاں وچ خون رسول چلدا ہوئے جدہ جھولا فرشتے جلان دے ہون جدہ درزی جبریل ہوئے جدہ کھانے جنت وچوں ہون آقا تیرے جیسے دلہا کدا ہوئے گا میرے امام نے فرمایا شہربانوں گفتگو دا ٹائم نہیں بس میں جا رہا ہوں بس میں جا رہا ہوں عرض کی تھی آقا مرضی کر لو میں ناراض تے نہیں ہوں میں تے خوشی نال اجازت دینی ہاں بھئی اللہ دی ثبوت کر کے جس ویلے میرے امام خیمیاں وچوں باہر آئے نہیں پھر خیمے اندر داخل ہوئے نہیں کدا خیمہ میں جوان بیٹے سید السجاد امام زین العابدین دا خیمہ زین العابدین نو ہوش کرتے آوے ہوش کرا کے فرمایا پترا لے اپنے باپ نو پھر تینوں تیرا باپ نظر نہیں آئے گا عرض کی تھی ابو جی کوئی وصیت کرنی ہوئے فرمایا بیٹا وصیتہ دو ہی نہیں عرض کی تھی ابو جی کی فرمایا نانے دی شریعت دا خیال رکھی نالے تیرے نال علی دیاں تیاں نے نہ دے پردے دا خیال رکھی ایک روایت کرنا سید زین العابدین عرض کی تھی آقا ابا حضور میں جانا وہاں کسی بیٹھ جاؤ پہلے میں جانا وہاں فرمایا بیٹا تیرے اجازت نہیں دے مانگا عرض کی تھی ابو جی علی اکبر واری اجازت دیتی جے اونو محمد واری اجازت دیتی جے علی اصغر نو ہتھاں وچ کو حالیا جے عباس واری اجازت دیتی ہے میری واری فرما رہے اجازت نہیں دینی ابو جی کوئی ناراضگی ہے
فرمایا بیٹا ناراضگی نہیں، میری نسل ہن تیرے تو چلے گی۔ فرمایا میرا پترا تینوں باقی اس واسطے چھوڑ کے جا رہا ہوں، میرا پترا سیدہ دی نسل قیامت تک باقی رہے گی، کربلا وچ کلا بچیا وے، فرمایا تیرے تو سیدہ دی نسل ہوئے گی۔ میرا پترا تینوں اللہ دی سبرد کر کے جا رہا ہوں، تینوں اپنا مسند نشین بنا رہا ہوں، اپنا سجادہ نشین بنا رہا ہوں۔ پترا میرے جان تو بعد اپنی پتری دا خیال رکھی، میرا پتر اپنی امی شہربانوں دا خیال رکھی، ایک چیز دا خیال کری، اپنی ننی ہمشیر سکینہ دا خیال رکھی۔ میرے امام ہر خیم میں جو جس ویلے مل کے باہر آئے تے سواری تے سوار ہون لگے نے، سیدہ زینب دوڑ کے آ گئیاں نے، آ کے عرض کر دیاں نے آقا جد معراج نبی نو ہویا، جدوں معراج نبی نو ہویا تے جبریل براق تھمایا، جد علی وال خیبر سی چلے تے نبی پاک نے آپ چڑھایا، آج کوئی نہ رہ گیا مہاراں پکڑن والا، جد وار حسین دا آیا تے سن بی بی زینب برکا منہ تے پایا، آکے بی بی حسین تے کہندی لوے چڑھے امڑی دیا جایا۔ بس سواری تے سوار ہوئے نے، شمشیر بے نیام ہاتھ وچ پکڑی ہے، دستار مولا علی دی بنی ہے، سواری تے سوار ہو گئے نے، سواری دا رخ کر بلاول کیتا ہوئے، سواری نے ایڈی لائی، یہ سواری ہے ٹور، سواری نے ٹور دی بھئی، پھر فرمایا نی ٹور سواری ہے، سواری نے ٹور دی بھئی، پھر فرمایا نی سواری ہے ٹور، سواری نے ٹور دی بھئی، آسمان والموں اٹھا کے عرض کی تھی یا اللہ میرے امتحان کے اندر رکاوٹ کیوں آ گئی ہے، اے سواری علی اکبر واری نہ رکی، اے سواری عباس واری نہ رکی، اے سواری قاسم پیونو محمد واری نہ رکی، اے سواری ابو بکر عمر عثمان واری نہ رکی، اے سواری میرے علی اصغر واری نہ رکی، سواری بحال زبان عرض کر دیئے یا اللہ جب میں نو زبان دے میں تے میں تیرے نبی دے نواسے نل گل کر لواں، زبان ملی تے بول کے کہن دیئے آقا حسین تھوڑا حکم ہوئے تے سمندرانوں پار کر جائیں، آقا تیرا حکم ہوئے اگاں دے پامبڑا جے چھال مارا، آقا میں کمیں ٹرا ذرا میرے پیرا والوے کھو۔ میرے امام نے سواری دے پیرا ملوے کیا وے تے ننی سکینہ پیر پھڑے ہوئے ہوئے اور فرما رہیا نے سواری نہ ٹری نیجے تو ٹر گئی ہو میں یتیم ہو جائیں نی سواری ہے جے تو ٹر گئیوں میں یتیم ہو جاگی، لوگ میں یتیم آکھن لگ پین گے، نی سواری ہے نہ ٹری، میرے امام پھر سواری تو نیچے آ گئے نے، آکے ننی بٹیاں نو اٹھا لیا وے، سینے نہ لایا وے، ننہ جا رخ انور سیدہ سکینہ کندے رکھے آوے، انتر کے گردن نو کلاوہ ڈال لیا وے، دیکھ مار کے رویاں نے عرض کر دیا نے ابو جی نہیں چاہتا کہ تو انہوں جان دے ماں، ابو جی انہاں تیاں دی کی زندگی جنہ دے باپ بچھڑ جان، پردیس دے اندر لے آکے کدے سہارے چھوڑ چلے ہو، میرے امام رو رہے نے، فرمایا بیٹی چپ کر جاؤ، تینوں پتہ نہیں جدوں بیٹیاں روندیاں نے تے پیواں دے دل تے کی گزر دیئے، بیٹی خاموش ہو جاؤ،
اپنی بیٹی نو تسلی دیتی ہے دلاسا دے گے فرمایا بی بی فضا عرض کی تھی آقا حکم ہوئے فرمایا میری بٹیا نو لے جاؤ میری بٹیا نل پیار کرو کھانا کھلاو عرض کی تھی ابو جی انہوں روٹی کمیں لنگے جدے سامنے باپ جا رہا ہوئے میرے ابو جی باپ نے ابو نل پیار کر رہی آنے میرے امام دلاسا دے گے مختصر کرنا وہاں سواری تے سوار ہو گئے نہیں اور ہاتھ دے اشارے نل فرمایا لو خیمہ والوں الوداع میرے امام دی سواری جس ویلے کربلا دے میدان دے اندر آئیے تے کوفیاں دے لاشاں دے ڈھیر نظر آ رہے ہیں جڑا سامنے آوندا وے ڈھیر ہو جاندا وے جڑا سامنے آوندا ہے واسلے جہنم ہو جاندا وے جڑا سامنے آوندا گاجر مولی دی طرح کٹیا جا رہا وے آخر میرے امام آپ اس انداز دے نال لڑائی کر دینے بے اس انداز دے نال اپنے نانے دے دین دی وفاداری دکھا رہے ہیں کہ کوفی لرز گئے اور کوفیاں میں اس بات دا اندازہ ہو گیا ساڑیاں نسلیں ختم ہو سکدیاں نہیں ساڑے اتے تباہی مسلط ہو سکدی ہے آخری قوادہ بلند ہویا بے اگر کلے کلے لڑ دے رہے ہیں تو ساڑیاں نسلیں حسین ختم کر دے گا اس طرح کرو یک بار گرل حملہ کر دے وہ بس ہر پاسوں تیران دے میلے پہنے نیزیاں دیاں سندیاں ہو گئیاں نہیں تلوارہ بجلی دی طرح چمک رہیاں نہیں سید دے جسم سے گر رہیاں نہیں بس ایک آواز بلند ہویا ہے ایک دی آواز ہے لئین عمر بن سعد کمنٹری کر دے بیا آواز دے دے تسی علی دے لال نو گرا نہیں سکدے جی علی دے لال نو گرانا جے تے کوئی طریقہ اذان کھو زندگی دے اندر اسی مولا مشکل کشان ہوئے دے رہے ہیں جدوں اذان ہوندی سی لڑائی چھوڑ دے سن اے علی دا پتر تسی اذان آکھو ایک یزیدی کتا ریت دے ٹیلے تے کھلو گے اذان آکھیے جدوں اللہ اکبر دی صدا بلند ہوئی ہے میرے امام تلوار سٹی ہے زمین تے آ گئے نہیں جس ویلے زمین تے آئے نہیں جس ویلے زمین تے اترے نہیں کوفی لا یوفی میرے آقا دے دشمن ارد گرد گھیرا پالے آوے انہاں نو اذان دی کوئی شرف نہیں پر میرے امام نے تلاج رکھنی سی کیونکہ کن وچ اذان مصطفیٰ نے دیتی سی میرے امام کہن والے بڑا کچھ کہہ جاندے نہیں جو نہ گرا لیا یہ کر لیا وہ کر لیا نانا کسے مائی لال دی جرت نہیں میرے حسین دے سامنے کھلو گے مقابلہ کر سکے میرے امام خود سواری تو نیچے آ گئے نہیں گھیرا ڈالیا گیا وے فرمایا اذان ہو رہی ہے کہنے لگے کہ ہاں ہاں سانو بھی سنیا جا رہا وے فرمایا میں دسو وقت کیڑا وے اگو جواب آیا جمعہ دا ٹائم ہے ظہر دی نماز دا وقت ہے جمعہ دی اذان ہو رہی ہے آپ نے فرمایا ٹھہر جاؤ میرے نانے دی دیتی ہوئی اذان دی لاج رکھ لین دو میں کرویت دل پڑیا وے آپ زمین تے گرنے تے شمر ملون آپ دی چھاتی تے سوار ہو گیا ہوئے اس ویلے چھاتی تے سوار ہویا ہوئے فرمایا ہٹ کتیا میرے نانے فرمایا سی حسین جرا تیرا قاتل ہوئے گا وہ ڈبا کتا ہوئے گا وہ دے نشان تے ڈبے نشان ہونگے این کر کے چھاتی دے بٹن توڑے نے ویکھیا تے جسم تے تے ڈبے نشان نظر آ رہے نے فرمایا میں یقین ہو گیا ہوئے تو ہی میرا قاتل ہی ایک کم تو سر انجام دلے گا جدی خبر میرے نانے دیتی سی لیکن ہٹ جا میں تیرے ظلم دا جواب ضرور دیواں گا پر میں ذرا نانے دیتی ہوئی اعلان دی لاج رکھ لیندے میں ذرا 2 رکعت نماز جمعہ دی نماز ادا کر لیندے میرے امام برحق وضو تے ہے اسی آپ نے اسے وقت 2 رکعت نماز دی نیت کی دی ہے سر سجدے دے اندر گیا وے ظلم دی تلوار
تلوار اٹھی خشک گلے تے چلی میرے امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون بس دوڑا لگیاں ہویاں نے سواریاں دوڑ دیاں نے بیاں میرے امام دی سواری خالی ہے اور ادھر دروازے تے دروازہ خیمہ پہ ہمشیر کھڑی ہوگی دروازہ خیمہ پہ ہمشیر کھڑی ہوگی شبیر کے گلے پہ جب شمشیر چلی ہوگی ایک وعدہ بلند ہویا ہے نی سکینہ تیرے ابو سواریوں گر گئے نی سکینہ تیرے ابو دی سواری خالی ہو گئی نی سکینہ انج لگ رہا ہے جنہیں تیرے ابو سواری تو نیچے آ گئے نے دروازہ خیمہ دے اندر بیبیاں پاک دامنا ویکھ رہیاں نے ہر سواری تے سوار ہے پر ایک سواری خالی نظر آ رہی ہے میں آخر دے اندر اینا کماں گا میدان کربل دا ڈرونا لوگوں میدان کربل دا ڈرونا تے کپ ہنیری رینے ہر پاسے لاشاں پیاں وچ لاش امام حسین ایک بی بی پئی لاش تے بے کے روندی تے بڑی بے چین لوگوں درد گماں دی ماری سخی حسین دی بہنے بہت روایتاں ایسیاں بھی جدے اندر آل رسول دی توہین ہے میں ایسیاں روایتاں ریجیکٹ کرتا میں نے ایسی جی تاریخ دار میں کہ میں ریجیکٹ کرتا ہوں میں نہیں مانتا اس روایات کو جس میں آل رسول کی توہین ہو میں صرف اینا کہاں گا او تے جان لگیاں بھی بیبیاں پاک دامنا اے بیاں فرمان دیاں سن او تے جان لگیاں بھی اے کہہ رہیاں سن او تے ٹرن لگیاں بھی اے کہہ رہیاں سن شام وال جس ویلے شام نو ٹریاں نے جدو شام وال ٹریاں نے تے ننیاں شہزادیاں تے سیدہ زینب تے سیدہ سغرا فرما رہیاں سن بے اگے تساں رج لٹیا تے کیتی خوب تسلا ہن کچھ نہیں جے کول ساڈے ایک ہے جے قرآن مسلح کہ قرآن کے مسلح دے مالک انہاں نے سب کچھ جو کچھ کیتا ہے کربلا دے میدان دے اندر اپنے رب تے اپنے نانا دی رضا واسطے اس دین اسلام دی سرفرازی دی خاطر آج جو بکواس کردہ کرنے والا جڑا کہندہ جی حکومت اقتدار واسطے لڑ دے رہے وہ تھوک دے نہیں تخت سکندری پر تخت لگا ہوا ہے بستر لگا ہوا ہے جن کا سرکار کی گلی میں حضور دی گلی دے رہن والے اینا تختہ تاجہ نو کی سمجھ دینے کہ اے تے او نے جڑے جنتی جوانہ دے سردار اے لا الہ کے پڑھنے والے اب لے مزہ تاثیر کا اے لا الہ کے پڑھنے والے اب لے مزہ تاثیر کا لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا وآخر دعوی الحمد پر اس میں نم حسین کا ہے میرے ضمیر کی چھت پر علم حسین کا ہے میرے ضمیر کی چھت پر علم حسین کا ہے اے یزیدیو تم کیا سمجھتے ہو ہم نے حسین کو گرا دیا ہم نے حسین کو شہید کر دیا ہم نے حسین کو شہید کر دیا کیا تم سمجھتے ہو اس کے بعد اذان نہیں ہوگی اس کے بعد نماز نہیں پڑھی جائے گی کہ تمہاری سوچ ہے ہمارا ایمان ہے حسین کل بھی زندہ تھا حسین آج بھی زندہ باد ہے حسینی ماما نے پتر ہاتھ چکن گے کہ ہاتھ چک کیا دیو حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد ہاتھ چکے لہرا کے بولو حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دا کیتا دین نو آباد آخری والی ہاتھ چکے
पांच बारी कहना है हुसैन जिंदाबाद पढ़ा के कलमा हक दा कीता दीन नू आबाद हट के बोले हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद। जिंदे रहो पानी दान दे सदके जिंदे रहो अल्लाह तुहानू सलामत रखे क्योंकि दावा है मेरा कि नारे जहन्नम से बरी हूँ। इतनी बड़ी गल ज़ोए मुनीर किलानी किवें कर रहे हैं। मैं क्या अल्हम्दुलिल्लाह मैं जिन्हें उस्तादा को पढ़िया उन्होंने सबक है कि दावा है मेरा नारे जहन्नम से बरी हूँ। क्यों मैं पंजतनी हूँ। जेड़ा पंजतनी हाथ सच्चा बुलंद करे ते नारा बुलंद करेगा नारे तकबीर बोलो नारा रिसालत जिंदाबाद नारा रिसालत बोलिए नारा हैदरी। अल्लाह ताला आपके ज़ौक़ को सलामत रखे। शहर गुजरांवाला का बड़ा खूबसूरत नाम बड़ा हसीन नाम जनाबे मोहम्मद ज़िशान अली कादरी को टीवी आप समाज कीजिए इंशाअल्लाह। जिस तरह अल्हम्दुलिल्लाह उस्तादों को सुन के आपको सुरूर आया है इंशाअल्लाह इन्हें भी आप सुनेंगे एक अजीब रंग होगा एक अजीब अल्हम्दुलिल्लाह। जग परवाना सुभान अल्लाह केड़ा परवाना है जोरदा के सुभान अल्लाह। जिदा जग परवाना जिदा जग जिदा जग परवाना हो जिदा जग परवाना दरुद बना कोई तोले दरुद बना कोई तोले ओ दरुद न कोई तोले न कोई तोले ते केड़ा योदी होरीस करे जिदे मुँह विच रब बोले केड़ा योदी होरीस करे जिदे मुँह विच रब ते तो कड़ियां ने चैन दियां दो
جگ وچ شاناں اچیاں میرے پیر حسین یا جگ وچ شاناں اچیاں میرے پیر حسین دیاں مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب اللہ مشہور معروف کلام امام حسین بارگاہ میں حاضری مجھے یقین ہے کہ آپ سب کو آتا ہے اور بچے بچے کو یہ کلام آتا ہے آپ سب نے مل کے میرا ساتھ دینا ہے مل کے میرے ساتھ پڑھیں کہ حق نبھانا میرے حسین کا ہے آپ کو سبحان اللہ لڑ کیا کو سبحان اللہ کہ حق نبھانا میرے حسین کا ہے حق نبھانا میرے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے حق نبھانا میرے حسین کا ہے حق نبھانا میرے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے اور قابل غور شعر ہے تھوڑی سماعت جے سنتے ہو آکھو سبحان اللہ ڈٹ کے آکھو سبحان اللہ حافظ جی قابل غور شعر ہے کہ لوگ کعبہ جسے سمجھتے ہیں ارے لوگ کعبہ جسے سمجھتے ہیں لوگ کعبہ جسے سمجھتے ہیں لوگ کعبہ جسے سمجھتے ہیں دراصل کیا ہے ارے گھر پرانا میرے حسین کا ہے گھر پرانا میرے حسین کا ہے حسینی مامن پتر ایک باری ہاتھ چکو کہہ دیو حسین کا ہے کعبہ کعبہ سعادت کی جگہ ہے ارے کعبہ عبادت کی جگہ ہے علی کے منکرو قبلہ بدل لو علی کے منکرو قبلہ بدل لو ارے کعبہ تو حیدر کی عبادت کی جگہ ہے کعبہ جسے سمجھتے ہیں ارے لوگ کعبہ جسے سمجھتے ہیں گھر پرانا میرے حسین کا ہے گھر پرانا میرے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے جی قابل غور ہے
क्यों बरसाते हो? तवज्जो कीजिएगा। किसी ने पूछा ऐ बादल ये बारिश क्यों बरसाते हो? तो शायर ने बड़े खूबसूरत अंदाज में लिखा कि हुसैन तेरी अता का चश्मा दिलों के दाने भिगो रहा है। मैं बड़े अदब नाल गल करना चाहना, जेडे बंदे पीछे बैठी हो ना इहदी खाली जगह ना इन्हू पुर करो जरा एक बारी, क्योंकि महफिल दा जरा सुरूर है ना बिल्कुल टुट जाता है। मेहरबानी करो जरा आगा हो जाओ, पक्खे अगे भी लगे ने, परेशान नहीं होना। जिन्हें उठने च पहल कीती है अल्लाह करे मदीने जाने च भी उस बंदे दी पहल हो। जेड़ा पंज तन मनन वाला पंज गिन के भावे पांच कदम तुर के आ जाओ। अल्लाह तुहानू सलामत रखे। सोने दी महफिल है, इन्हू कामयाब भी ऐसा करना है। अल्लाह तुहानू सलामत रखे। बड़ी मेहरबानी अल्लाह तुहानू सलामत रखे। हुण तवज्जो फरमाओ, हुण पढ़न दा भी सरूर है ते सुनन दा भी सरूर है। तवज्जो फरमाओ, शायर कहता है बड़ी तवज्जो, हुसैन तेरी अता का चश्मा दिलों की दानी भिगो रहा है। ये आसमान पर उदास बादल तेरी मोहब्बत में रो रहा है। जिसको कहते हैं अरे आसमानों जिसको कहते हैं क्या है शाम आना मेरे हुसैन का है। शाम आना मेरे हुसैन का है। हर ज़माना मेरे हुसैन का है। हुसैन का है हर ज़माना मेरे हुसैन का है। और आशिक वास्ते शेर है, आशिक जेड़ा ना छल मार के आके सुभान अल्लाह। हाथ बुलंद करो, मैं ना केड़ा केड़ा हुसैन माशाअल्लाह। डट के आखो सुभान अल्लाह। अफजी जान मांगो मैं दिल नहीं दूंगा। जान मांगो मैं दिल नहीं दूंगा। तुम जान मांगो मैं दिल नहीं दूंगा। क्यों नहीं दूंगा? अरे दिल ठिकाना मेरे हुसैन का है। दिल ठिकाना मेरे हुसैन का है। हर ज़माना मेरे हुसैन का है। हुसैन का है हर ज़माना मेरे हुसैन का है। और जो असी खांदे हैं, जो खा रहे हैं, जो उग रहे हैं, जो उगना है किदा है? आखो सुभान अल्लाह। मेरा आखो सुभान अल्लाह। ये किदा है? अब जी किदा है कि जो ज़मीन पर अनाज उगता है। अरे जो ज़मीन पर अनाज उगता है। दाना दाना मेरे हुसैन का है। दाना दाना मेरे हुसैन का है। हर ज़माना मेरे हुसैन का है। और आखिरी शेर, मुझे फरमाइश का हुक्म हुआ इस कलाम का आखिरी शेर, उसके बाद फरमाइश। आखो सुभान अल्लाह। कि मेरे घर में चराग जलते हैं। अरे मेरे घर में चराग जलते हैं। क्यों जलते हैं? किस लिए? अरे आना जाना मेरे हुसैन का है।
حسین کا ہے حق نبھانا میرے حسین کا ہے اور تو ساتھ چوک کے میں نہ کہہ رہے ہاتھ بلند کرو کرو ہاتھ بلند ہر زمانہ میرے حسین کا ہے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے سبحان اللہ بیٹھ کے سبحان اللہ مصطفیٰ والے مرتضیٰ والے جدو جناب ہو رہا ہے نا حضور دے امام حسین دے قدمہ زندگیاں پوچھا کتنے چل رہے انہاں آکھیا کہ مصطفیٰ والے مرتضیٰ والے میرے وارث نے کربلا والے جنہیں وارث کربلا والے نے ہاتھ چکا دینا ہاتھ لہراج بولو میرے وارث نے کربلا والے کسی نو مان ہوئے گا کسی نو مان ہوئے گا ایسے کرتے کہ جدو میں دنیا دے بھیڑ بن جائے دنیا دے کوئی بھیڑ بن جائے دنیا دے کوئی بھیڑ بن جائے تو میں چیمے صاحب نو بلا لینا ہے میں چٹا صاحب نو بلا لینا ہے تو جدو محشر دا میدان ہونا ہے تو انہاں عاشقاں کا پتہ کی کہنا ہے فرشتیاں پوچھنا کون ہو انہاں کہنا میرے وارث نے کربلا مصطفیٰ والے مرتضیٰ والے مصطفیٰ والے مرتضیٰ والے میرے وارث نے کربلا والے میرے وارث نے کربلا کہ سیدہ دا حیا کر دے سیدہ دا حیا کر دے جڑ بھی لوگ نے حیا چلو چلو سلام کریں جنہ سلام کرنا ہوں ہاتھ چوک کے داد دینی ہے ہاتھ تھلے نہیں ہونا چاہیے تمہیں شیر سن کے میں کبھی جھوٹی داد نہیں بھی نہیں تو نہ ہی کبھی جھوٹی داد دیتی ہے تھوڑے کول تے ہون آیا نا تے گزرا چلا الحمدللہ اے بندے مینوں سنتے بھی نے تے ویکھدے بھی نے تسی یوٹیوب نیٹ تے بھی چیک کرو الحمدللہ داد بھی ملے گی حسینی ماما دے پتراں دی توجہ فرماؤ کہ چلو چلو سلام کریں قاری تنویر صاحب کس کو سلام کریں کہ چلو سلام کریں ایسے آستانے کو ارے حسین پال کے دیا جس نے زمانے کو حسین پال کے دیا جس نے زمانے کو تو پھر کہنا پڑا میرے وارث نے بلا والے میرے وارث نے کربلا قابل وہ شعر ہے کہ پاک زہرا دا صدقہ منگدا پاک زہرا دا صدقہ منگدا ہاتھ میں چکنا جدوں دعا ہاتھ چکے تیلا بندہ نہیں چاہیے ہاتھ چکے جڑا چاہتا ہے کہ ایسی گل تو مینوں خیرات مل جائے لوگ کہتے ہیں بھائی وہ کول گڈی بھی گئی وہ کول کار بھی گئی لینڈ کروزر بھی گئی جہاز بھی گئی میں نے کہا جو بھی ملا ہے مقدر سے ملا ہے مجھ کو تو مقدر بھی سخی کے در سے ملا ہے پاک زہرا دا صدقہ منگدا جدوں دعا والے ہاتھ میں چک
دعا والے مصطفیٰ والے مرتضیٰ والے مصطفیٰ والے مرتضیٰ والے میرے وارث کربلا والے میرے وارث کربلا آنکھو سبحان اللہ ڈب کیا آنکھو سبحان اللہ آنکھو سبحان اللہ اونے مالک سغیر فاروقی اونے مالک سغیر فاروقی اسنو کرے غائے بھجا اسنو کرے غائے بھجا والے اونے مالک سغیر فاروقی اونے مالک سغیر فاروقی اسنو کرے غائے بھجا ایک نوکر کی نشان بھائی بات کرنا چاہتا ہوں تسی پریشان نہ ہو لنگر بالکل تیار ہے الحمدللہ کچھ پیک ہو رہے ہیں پھر پریشان نہیں ہونا بالکل انشاءاللہ یہ پاکاں دا ذکر ہے جیڑی گھڑی لنگ جانی اور چنگی ہونی ہے توجہ فرماؤ ذرا ان قریب انشاءاللہ سلام پڑھ رہے ہیں توجہ فرماؤ کہ میں کس نوکر کی بات کروں کس نوکر کی بات کروں حضرت سلیمان فارسی آپ چلنے لگے بھئی ادب نہ نے گزارش کرنا گا جی سامنے کھلوتی ہونا وہ تھلے بیٹھ جاؤ جڑے باہروں جی نے انہوں نے نظر بھی آئے تھلے بیٹھ جاؤ جڑے انتظامیہ نے وہ ذرا اپنے کمال مصروف ہو اللہ تعالیٰ سلامت رکھے نشان بھائی میں نوکر کی بات کر رہا تھا کس میں نوکر کی بات کروں اے پتر تھلے بیٹھ جاؤ توجہ فرماؤ کس میں نوکر کی بات کروں کس نوکر کی بات کروں ایک دفعہ سجدہ کائنات کے قدم کا نشان پڑا زمین پہ تھا حضرت سلیمان فارسی دیکھ کے کہتے ہیں اپنی دستار سر دی پگ لائی اپنے سر کی دستار اتاری صاف کرنے لگے تو کہتے ہیں میں کدھر سجدہ پاک کا قدم کدھر اپنے ہاتھ سے صاف کرنے لگے کہا نا میرا مقام کدھر ہے سجدہ کائنات کا مقام کدھر ہے تو شاید لکھ رہا ہے ہندے ڈھیر بڑے لجپال نے نوکر زہرا دے نوکر حد سے کر کے نوکر ڈھیر بڑے نجبان نوکر زہرا دے نوکر زہرا دے کس نوکر کی بات کروں کوئی داتا کوئی خواجہ کوئی داتا کوئی خواجہ پاک پتن دا کوئی داتا کوئی خواجہ پاک پتن دا کوئی باہو تے کلندر لائے نوکر زہرا دے قطرے کے مقدر میں کبھی سمندر نہیں آتا قطرے کے مقدر میں کبھی سمندر نہیں آتا فقیر کے سامنے کبھی سکندر نہیں آتا انہوں نے سبحان اللہ دی آواز دیکھا جے انہوں غلامہ دی آواز سنیا جے قطرے کے مقدر میں کبھی سمندر نہیں آتا فقیر کے سامنے کبھی سکندر نہیں آتا ارے دنیا حیران ہے میرے علی کے بارے میں دنیا کی سمجھ میں تو کلندر نہیں آتا
गले दरलाल बनो करजारा दे जिनो करजारा दे जिनो करजारा दे हाफिज साहब एक नारा लाओ पता लगे कि जाग रहे नारे हैदर जिस दिल विच हुब है ओ भी ये बख्तां दा टिल्ला जड़ा अपने आप को जींदिया समझे मैं हकानू इन्ना जड़ा ये दर्जा दिखे छोड़ने होंदा उस बंदे ते क्या गिला जिदा पीर होवे हसनैन दा बाबा क्यों ना जन्नत अखे बिस्मिल्लाह जिदा पीर होवे जिदा पीर होवे जिदा पीर होवे हसनैन दा बाबा क्यों ना जन्नत अखे बिस्मिल्लाह कुंडियां चैन दिया कुड़िया चैन दिया सब नलो शना उचिया मेरे पीर हुसैन या हुसैन दा मैं दीवाना ए जमाना जान यार गल दिखी या हुसैन दा मैं दीवाना ए जमाना जाने यारी जाने यारी जाने यारी या हुसैन मैं दीवाना है जमाना जाने यारी जाने यारी जाने तस्वीर करबला दी सेवण दी हर गली जिसने दरूद पढ़िया ओदी हर बला टली जिसने दरूद पढ़े दरूद पढ़ने से सवाब मिलता है। अरे दरूद पढ़ने से सवाब मिलता है। जो है आका हुसैन का दीवाना वो पूरी तवज्जो करेगा। दरूद पढ़ने से सवाब मिलता है। अरे सलाम कह दो तो मदीने से जवाब मिलता है। तस्वीर करबला दी सेवण दी हर गली जिसने दरूद पढ़िया ओदी हर बला टली जिसने दरूद पढ़िया ओदी हर बला टली वलियां दा ठिकाना वलियां दा ठिकाना ए
زمانہ جان یا حسین دا میں دیوانہ زمانہ جان نبی آسرا نبی آسرا نبی آسرا ہے کل جہان دا نبی آسرا ہے کل جہان دا نبی دیا آسرا ہے ماں حسین دی نبی آسرا ہے کل جہان دا نبی آسرا ہے کل جہان دا نبی دیا آسرا ہے ماں حسین دی ختیجہ آمنہ ختیجہ آمنہ اے حوایا سجدہ کائنات خطوط جنت سجدہ فاطمہ زہرا توجہ فرماؤ سانو دنیا دار نو جو بھوک لگ جائے نا تے گھر کچھ نہ ہوئے جیب بھی خالی ہوئے کہ ساڈا دل کرتا ہے کسی لنگر دادے دے دروازے تے ٹر جائیے توجہ فرمایا تے گل ضائع نہیں کرنا میں بڑا ذہن ہونے بنا کے نا اے جدوں مائک تے آ جائے گا نا اے پاکاں دی عطا ادھروں عطا ہوتا جاتا ہے تے ادھر بولی جائے توجہ سانو بھوک لگ جائے اوکھا ٹائم آ جائے تو دل کرتا ہے کسی چودھری کے دروازے میں جا کے دستک دئیے بھئی 4 دن ہوں ساڈے کڈا 4 دن جڑے آنے اے ساڈے کڈا جس ویلے حضرت اماں مریم نو بھوک لگی روٹی دی جس ویلے طلب ہوئی آسمانہ تو فرشتے حضرت مریم واسطے روٹی لے کے آئے جدو فرشتیاں نو بھوک لگی سجدہ کائنات دے بوئے دے آگے میں ختیجہ آمنہ ہے ہوایا آسیہ ختیجہ آمنہ ہے ہوایا آسیہ اناد پیشوائے ماں حسین دی ختیجہ آمنہ ہے ہوایا آسیہ اناد پیشوائے ماں حسین دی نبی آسرا مریم اے جان دی جنوں رب چاہتا نعرے حیدری کھلا ایمان نعرہ پیار دیکھنا ہے سمجھ گئے زیب صاحب دا ساڈا بہت ہی قریبی دلوں پیار ہے سارے تسی ساڈے واسطے ایک جوڑی ہے ڈٹ جاکو سبحان اللہ نعرے ہے مریم بھی اے جان دی او جنوں رب چاہتا جبریل چہندے بوئے تے او بن پچھیا جبریل جہدے بوئے ہو بن پچھیا نایا خاتون کوئی ایہو جی سہدی خاتون کوئی ایہو جی سہدی کہ ہم سر بنے جدے قدم یوتے رکھے حسین سے جدے
ہاں صاحب توجہ فرماؤ، عورت کی شان معلوم کرنے کے لیے سب سے پہلے یہ دیکھا جاتا ہے وہ بیوی کس کی ہے، پھر دیکھا جاتا ہے، پہلے دیکھا جاتا ہے وہ ماں کس کی ہے، پھر دیکھا جاتا ہے وہ بیوی کس کی ہے، پھر دیکھا جاتا ہے وہ بیٹی کس کی ہے۔ پوری کائنات میں سجدہ کائنات کا کوئی جوڑ لا کے دکھا مجھے، اگر بیٹی ہے تو نبیوں کے سردار کی، ہاتھ چکے، اگر بیٹی ہے تو نبیوں کے سردار کی، اگر بیوی ہے تو ولیوں کے سردار کی۔ آجے نہیں دوسرا شیر رکھے ہوئے توجہ فرماؤ، بیوی ہے تو ولیوں کے سردار کی، اور تو آتے آپ چکنے چاہیے نہیں، سبحان اللہ کہنا چاہیے۔ توجہ فرماؤ، اگر ماں ہے تو شہیدوں کے سردار کی۔ مریم بھی جان دیئے جو رب چاہتا جبریل جہد ہوئے پوچھیاں آیا خاتون کوئی اے ہو جی سہر دی، خاتون کوئی اے ہو جی سہر دی کہ میں ہم سر پہنے جدے قدم اٹھے رکھے حسین سر، جدے قدم اٹھے۔ ماشاءاللہ اے آخری شعر ہے، دو میں ہاتھ بلند کر کے گونج پہنی چاہیے، ساڑھے نال مل کے پڑھو، ہاتھ دو میں بلند کرو، حسینی ہاتھ بلند کریں گے، مل کے پڑھیں گے۔ جدے قدم اٹھے رکھے حسین سر، جدے قدم اٹھے رکھے حسین سر، صاحب حیا حسین دی، نبی آسرا ہے کل جہان دا، نبی آسرا ہے کل جہان دا، نبی دا آسرا ہے ماں حسین دی۔ آخری شیر وہ بھی تھوڑی وجہ شاست سارا دلال اپنی ماں کی وجہ، شاست زہرا دلال اپنی ماں کی وجہ، بے شک دین پناہ بے مثال اپنی ماں کی وجہ کو پوچھتے صحیح شان میرے جری، پوچھتے صحیح شان میرے جری، حقی بندیا کھولو حجاب مصطفیٰ، حجاب مرتضیٰ، حجاب مصطفیٰ، حجاب مرتضیٰ، نماز انبیاء ہے ماں حسین دی، یہ آسرا ہر ویلے تانگا یار دیا، بیٹھی رو رو کھان گارا، ہر ویلے تانگا یار دیا، بیٹھی رو رو کھان گارا، آپ جماج میں قاصد بھیجا، میرا تھی گیا یار بجو یار